حضور اکرم صلی اللہ علیہ وآلہ وسلم فرماندے نے میں جدو معراج تے گیا آسمانہ تے گیا میں بڑیاں جماعتاں ویکھیاں میں بڑے واقعات دیکھے تو حضور نے آ کے دسیا امت نو کہ امت او چیزاں سن کے سبق حاصل کر. حضور اکرم صلی اللہ علیہ وآلہ وسلم فرماتے کہ میں ایک جگہ تو گزریا تو میں کی ویکھیا اتنے کھیتی باڑی ہونی سی زمین سی اتنے کھیتی باڑی ہونی سی. آپ کی فرماندے نے کہ میں کی ویکھیا کہ میرے ویکھدے ویکھدے اس کھیتی دے وچ دانا پایا. حضور فرماندے میں ویکھدے ویکھدے دانا پیا دانا پیندے نال ہی اتنے فصل اگ گئی فصل اگدے نال ہی فصل کٹ گئی تے ہر دانے دے عوض 700 دانا ملیا. حضور فرماتے میرے ویکھدے ویکھدے فصل پک بھی گئی دانا مل بھی گیا ہر دانے دے بدلے 700 دانے ملے. پھر اس دوبارہ اسی وقت پھر دانے ڈگے گئے پھر فصل پک گئی پھر کٹ گئی. حضور فرماندے نے کوئی بھی ایسا لمحہ نہیں سی کہ رک جاوے انج ہوندا ہی پیاس. تو میں جبریل کو پوچھیا جبریل اے کی معاملہ ہے؟ علیہ السلام نے فرمایا عرض کیتی یا رسول اللہ اے تہاڈی امت دی او لوکاں دی نشانی ہے جڑے رب دے راہ تے صدقہ دیا کرن گے. اگر اور رب دے راہ تے 1 روپیہ بھی دیں گے تو اللہ تبارک و تعالی 700 گنا انہوں عطا کرے گا. یہ تہاڈی امت دی نشانی ہے کہ جویں او صدقہ کرن گے جویں اور رب دے راہ تے خرچ کرن گے اللہ تبارک و تعالی 1 دے بدلے 700 گنا زیادہ انہوں عطا کرے گا. ہمیشہ یاد رکھو کہ لوگ جڑے نا رب دے راہ تے نہیں دیندے مال کٹھا کر لیندے نے جوڑ لیندے نے اور رکھ لیندے نے اوے اس مال چ برکت نہیں پیندی جے اگر رب دے راہ تے نہ کڈیا جائے تے. رب دے راہ تے کڈو گے تے تانوں پھر او دا فائدہ ہوگا. اگر تسی رب دے راہ تے نہیں نہ دو گے تو او جڑا تہاڈا مال جڑیا کٹھا کیتا او نہ دنیا تے تانوں فائدہ دیندا ہے نہ آخرت دیندا ہے. ہمیشہ یاد رکھو. تو حضور اکرم صلی اللہ علیہ وآلہ وسلم فرماندے نے جڑے رب دے راہ تے دیندے نے انہاں نوں 1 دے بدلے 700 گنا زیادہ ملدا ہے.